السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا ٹھیک ٹھاک ہون گے، چڑھدے پنجاب والے وی تے لہندے پنجاب والے وی۔ میں تہاڈا ویر تے بھرا عاصم پنجابی تہاڈی خدمت چ حاضر آں۔ گل کرن لگا واں اسیں رجب بٹ they بارے، میں گل کرن لگا واں یار رجب بٹ۔ تے گل ایہہ وے، اک بندہ قرآن پاک نوں اگے رکھ کے، اتے ہتھ رکھ کے حلف چکدا پیا اے کہ مینوں قطعاً نہیں سی پتا کہ میں یار کی کیتا۔ مینوں اس بارے پتا ہوندا، میں کدی نہیں ایہہ گل کردا۔ اسیں آپ آلِ محمد نوں منن والے آں، دینی آں، اہلِ تشیع، چلو جو وی اے۔ بہرحال گل ایہہ وے یار، اک بندہ قرآن پاک تے ہتھ رکھ کے قسم کھاندا پیا تے اوہنوں معاف کر دینا چاہیدا۔ تے اسیں مسلمان آں، اللہ پاک کول اک واری بندہ معافی منگدا نا، گڑگڑا کے اللہ پاک دے دربار چ بہہ کے، سچے دلوں، جتھے مرضی بہہ جاوے، سچے دلوں اللہ پاک کول معافی منگو نا تے اللہ پاک وی معاف کردا اے۔ اسیں انسان کس طرح دے آں یار، اسیں کیوں کسے دا غلط سوچدے آں؟ تے سانوں چاہیدا سارے بھراواں نوں معاف کر دتا جاوے اوہنوں۔ معاف کر کے تے چوہدری صاحب اوہنوں نا اپنے ملک چ بحال کرو۔ بندہ بہت اچھا اے، منڈا ماڑا نہیں۔ تے برائے مہربانی جے کوئی غلطی ہوئی اے میرے کول، مینوں وی معاف کر دینا۔ دعاواں چ۔ اوئے کالی ایدھر آ، کالی ایدھر آ، کدھر آ؟ بھج کے آ، بھج کے۔ کالی آ گیا جی شہزادہ۔ کالی جی اپنا بڑا پیارا جانور اے۔ تے ایہنوں اسیں ہن سانبھن ڈئے آں۔ ایہنوں نا مسئلہ بن گیا سی، الٹیاں کردا سی تے بہت زیادہ نا بیمار ہو گیا سی کالی۔ تے ہن شکر اے اللہ دا، ٹھیک ہو گیا سی، اوہدے نال محنت مونت کیتی اے۔ تے ویکھے نا ہن صحیح پھردا پیا۔ باقی ایہہ وے کہ ایہدے نال بابا جی کھپے اسیں بڑا واں۔ ایہنے سانوں پریشان بڑا کیتا۔ ہن آ کے بہن لگا ایتھے گھاہ دے اتے، ایتھے واہوا ٹھنڈی ہوا اے، ٹھنڈا موسم اے، ایتھے آ کے بہہ گیا۔ ایہدا بھائی اسیں نا چوہدری صاحب ایہدا میچ ایہنوں پاتا ایہنوں۔ جیہڑے 12ویں مہینے دی 7 تریخ تے ایہدا میچ اے تے ایہنوں گانڈھی کر دتا گیا، ایہنوں اسیں گانڈھی کر دتا۔ تے جے میرے بھراواں نوں میرا جانور چنگا لگے تے لائک کمنٹ ضرور کر دینا، چینل نوں سبسکرائب کر دینا، بیل آئیکن نوں دبا دینا۔ جیہڑی میری نویں ویڈیو بنے تہاڈے بھراواں تیکر، ویراں تیکر، سجناں تیکر پہنچ جاوے۔ کالی، پھڑ کے لیا اوہنوں، چل ویکھیں کالی تھوڑا جیہا کم کردا۔ کالی بڑا کچھ، پھڑ کالی اوہنوں، کالی لے کے آ۔ اے جوان کالی، چل کالی، چل، چل کالی۔ کالی بڑا سمجھدا، چل، پھڑ سو۔ ویکھ، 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 گلاں کرن ڈیا منہ دے نال۔ ایہدا ذہن ہن جاواں کسے پاسے، آ ویکھو ٹر پیا اٹھ۔ ایہدا ذہن میں جاواں کسے پاسے، ہن بھجاں، مینوں کتے لے کے جاوے، لیکن میں ایہنوں کتے نہیں لے کے جانا بھائی، ایہہ میں نا بڑا تنگ کردا نا، ایہنوں میں کتے نہیں لے کے جانا۔ تے بچے بڑے ڈردے نیں، بچیاں نوں تینوں پتا چھوٹے چھوٹے بچے ہوندے نیں، بچے ڈر جاندے نیں ایویں ای۔ تے لیکن ایہہ کہندا کچھ نہیں بچیاں نوں، فیر وی اسیں ایہنوں اس توں پرہیز کردے آں۔ بہہ گیا میرے کول آ کے۔ ہور یار کالی، ٹھیک اے؟ منہ کاہتوں کھولیا ای ایداں؟ دس ذرا مینوں۔ بولدا نہیں اے۔ لیٹدا پیا، ویکھو جی کالی لیٹ، کالی دیاں لیٹنیاں ویکھو۔ کالی بڑا مستی ہویا، مستیاں دے وچ آیا، مستی کردا پیا، مستی، مستی کردا پیا کالی۔ کیا بات اے کالی، تیریاں مستیاں۔ جی اے، جی اے شیرا، پھڑ سو، پھڑ، پھڑ۔ اے شاباش۔ ہوئے، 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 شاباش، شاباش، شاباش۔ کم آن، کم آن، کم آن، کم آن۔ کالی بھا دستی گیا کتی دے مگر۔ اودھر ویکھ کالی دیاں کھیڈاں۔ اوہو، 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 اوہو۔ بڑی دور چلا گیا یار۔ آیا، آیا۔ لو جی ویر جی، ایہنوں اشارہ کرن دی دیر ہوندی اے، اڈ کے چلا جاندا اے۔ انج ایہنوں اشارہ کرو، دستی اگلے دے اتے جا کے اٹیک کردا اے۔ سمجھدار بڑا جے تے انساناں نوں نہیں پیندا۔ اٹیک جانور تے بڑی چھیتی کردا جے۔ ہن اوہ ویکھو کدھر آ گیا، ایہنے ہن میرے کول آ جانا۔ تہانوں بلانا تہاڈے سامنے ایہنوں۔ کالی اوئے! میرے توں دور بڑا، میری ایہنوں آواز نہیں جا رہی۔